عرش خدا بھی در تو روے ڈلا ڈلا کے، خوش ہے نبی دی امت خیمے جلا جلا کے، خوش ہے نبی دی امت خیمے جلا جلا کے، خود جنگ دے وچ محمد اکبر دے روپ وچ ہا، خود جنگ دے وچ محمد اکبر دے روپ وچ ہا، اسلام کس ریا ہے برچھی دا پھل سجا کے، اور عباس دی وفا دا ہائی امتحان انجدا، عباس دی وفا دا ہائی امتحان انجدا، بن بازواں دے ولیا اوکھا علم اٹھا کے، اور بازار وچ بھرا نال سر ننگے بہنی ہومن، بازار وچ بھرا نال سر ننگے بہنی ہومن، غیرت دا خون لڑدا ہے پلکاں ہٹا ہٹا کے، اور اصغر دا پانی منگنا شبیر دے دلا سے، اصغر دا پانی منگنا شبیر دے دلا سے، ہتھاں تے موت آ گئی مر گئی نہ موت آ کے، اور تیراں دی بھیڑ سجدہ دشوار کر گئی ہا، سجداں دی تیراں دی بھیڑ سجدہ دشوار کر گئی ہا، الحمد پڑھ رہا ہے شبیر سر جھکا کے، اور دربار بے کسی وچ زینب دا خطبہ پڑھنا، دربار بے کسی وچ زینب دا خطبہ پڑھنا، کوفہ بھی کم گیا ہا ایلی دا لہجہ پا کے، میشر نو رب کھیسی او ہے بہشت عابد، میشر نو رب کھیسی او ہے بہشت عابد، سینے تے جا داغے ماتم وکھا وکھا کے، خوش آئی نبی دی امت خیمے جلا جلا کے، عرش خدا بھی در تو روے ڈلا ڈلا کے، خود جائز ہے خدا پر سخاوت حسین کی، کتنی عظیم تر ہے یہ دولت حسین کی، کعبے کے گرد جیسے ہجوم حجاج ہو، تیروں نے ایسے کی تھی زیارت حسین کی، اسلام دے وجود دی جوانی حسین ہے، اسلام دے وجود دی جوانی حسین ہے، وحدت دے سمندر دی روانی حسین ہے، انسان کو جا رب دی بھی اکھ سک نہیں سکدی، پر درد بے مثال کہانی حسین ہے، اور مسدس ہے دنیا بھلا نہیں سکدی غازی تڑی وفا کو، دنیا بھلا نہیں سکدی غازی تڑی وفا کو، جنگ دی دیو اجازت پوچھدا رہیا بھرا کو، بہنی دا مان غازی غیرت دشان غازی، بہنی دا مان غازی غیرت دشان غازی، میرا ایمان غازی رب دی پہچان غازی، غازی بچا لیا ہے مولا تیری ثنا کو، جنگ دی دیو اجازت پوچھدا رہیا بھرا، میرا دل بر غریباں نو سزاواں ہور نہ دیو، میرا دل بر غریباں نو سزاواں ہور نہ دیو، بڑا الٹا اثر کیتا ہے دعاواں ہور نہ دیو، اور میری روح بھی نہ سڑ جاوے تساں تا ویکھ سگنا نہیں، میری روح بھی نہ سڑ جاوے تساں تا ویکھ سگنا نہیں، اساں مویاں دی تربت تے صداواں ہور نہ دیو، اور جدے تک سو ادے دل وند شہید حسین میرا محسن، جدے تک سو ادے دل وند شہید حسین میرا محسن، انہاں اکھیاں دے کجلے نو پناواں ہور نہ دیو، اساں مویاں دی مٹی وی دوبارہ، اساں مویاں دی مٹی وچ دوبارہ خون سم آسی، اساں مویاں دی مٹی وچ دوبارہ خون سم آسی، ضعیف ہومن دی بکل وچ صداواں ہور نہ دیو، میں پیشہ ور گداگر نہیں تساں کاسا نہ پایا ہے، میں پیشہ ور گداگر نہیں تساں کاسا نہ پایا ہے، میرے ہتھاں دی جنبش نو سلاواں ہور نہ دیو، میرے باغ محبت نو تساں تھل وچ بدل چھڈیا ہے، میرے باغ محبت نو تساں تھل وچ بدل چھڈیا ہے، ظلم کر کے مزید عابد خزاواں ہور نہ دیو، میرے باغ محبت نو تساں تھل وچ بدل چھڈیا ہے، ظلم کر کے مزید عابد خزاواں ہور نہ دیو، بڑا الٹا اثر کیتا ہے دعاواں ہور نہ دیو، میرا دل بر غریباں نو سزاواں ہور نہ دے۔
مہمان گرامی رب حافظ پچھا ہٹن دی ٹھو سچیا ہے تیرا ٹرنا چند خوددار دی موت ہے میری جرت نو وکھیا ہے تے جڑی وچھڑ کے نبسی تیری یاد وچ نبسی جڑی وچھڑ کے نبسی تیری یاد وچ نبسی چند منظر چھڈ جویا ہے چلو ہفتے تائیں تا عابد ٹھیک ہے اودے سال نہ گھت چھڈیا ہے تیرے روسیاں جتنی میری زندگی نہیں تیرے روسیاں جتنی میری زندگی نہیں ڈھائے دیوار نہ گھتیے تساں اودے تے اساں ایدے رونا او وقت وسار نہ گھتیے ہائیں منگتے غوث العظم دے ڈبی شیط نو تار نہ گھتیے تنہائی دے عابد بشیر نو دوویں رل کے مار نہ گھتیے اور اجلاس آئی کل تقدیراں دا میری غربت آئی صدوی کے اجلاس آئی کل تقدیراں دا میری غربت آئی صدوی کے تیرے آدم خور ماحول دے وچ ادے وتدا عابد جی کے اور اگو دسیا غربت صبر مزاج ہے راندا ہسدا ہے کاوڑ پی کے کچھ دیاں دی ہور اجازت لے کے ٹر گئی جھڑکی جھڑکی کی اڈیکاں دے سنم ترٹ گئے دعاواں ہو سلامت رہو اڈیکاں دے سنم ترٹ گئے دعاواں ہو سلامت رہو صبر ساں دی صلیباں تے وفاواں ہو سلامت رہو اور تیری جیڑی بھی نب گئی ہے میری جیڑی بھی نب گئی ہے خطاؤ معاف کر دینا خطاواں ہو سلامت رہو اور میں کچھ حالات دے ماتم دا ماتم رج کے کیتا ہے میں کچھ حالات دے ماتم دا ماتم رج کے کیتا ہے مسافر تا مسافر ہے اور راواں ہو سلامت رہو اور دعا دی قد تے بہ بہ کے بڑا کاں کرے نہ ہے جداں صاحب عمل کوئی نہیں جزاواں ہو سلامت رہو اور میں ان پڑھ لفظ اپنے تے بڑا اعتبار کردہ ہم میں ان پڑھ لفظ اپنے تے بڑا اعتبار کردہ ہم بھروسے تے بھروسہ نہیں بھراواں ہو سلامت رہو اور کلندر نہیں شبازاں میں کسے ویڑے نو ویدا نہیں کلندر نہیں شبازاں میں کسے ویڑے نو ویدا نہیں مینوں اپنے ہی پر چنگے کھڑاواں ہو سلامت رہو اور جداں جھولی ہی چھج گئی ہے میں ہن خیرات کی کرساں جداں جھولی ہی چھج گئی ہے میں ہن خیرات کی کرساں او عابد دی مسیتاں دے خداواں ہو سلامت رہو شام ڈھل گئی ہے وے ڈھولا ہن تا مینوں جان دے روندی ٹرساں رب دا نائیں جوڑ ہاتھ نہیں ران دے اور یاد کر بچپن دا بیلی میں بڑا مجبور ہاں یاد کر بچپن دا بیلی میں بڑا مجبور ہاں تیرے دل قبلہ دے وچ میں پیار دا دستور ہاں وقت ملن دے واسطے دو چار ساتھ آن دے اچھا رب حافظ پیارے باں تا میری چھوڑ دے اچھا رب حافظ پیارے باں تا میری چھوڑ دے اپنی اکھی نال دل دا سلسلہ تاں جوڑ دے اپنی اکھی نال دل دا سلسلہ تاں جوڑ دے نظراں نو جفیاں پوا کے سونتا اپنی جان دے اور تیرا نا تسبیح دے دانے تے میں پڑھدی تھک گئی تیرا نا تسبیح دے دانے تے میں پڑھدی تھک گئی تیری تانگ شام صبح میں سردی تھک گئی جیڑا جھٹ زندگی ہے میرے قدماں وچ تاں بان دے جیڑا جھٹ زندگی ہے میرے قدماں وچ تاں بان دے اور تینوں عابد کی خبر ہے میرے تینوں عابد کی خبر ہے دل میرے دے شہر دی تینوں عابد کی خبر ہے دل میرے دے شہر دی تیرے بارے ہر قدم تے گل میں سوچاں خیر دی ہوٹھاں اتے ہوٹھ رکھ کے ہے غزل تاں گان دے شام ڈھل گئی ہے وے ڈھولا ہن تا مینوں جان دے روندی ٹرساں رب دا نائیں جوڑ ہاتھ نہیں ران دے. کیا بات